آخری بات جی حضرت خالد بن ولید دی میری گفتگو مک گئی. حضرت خالد بن ولید دی قبر انور تے میں حاضر ہویا. جنرل A1 اے جنن اے جنے نہیں ہوندے. میں کہندے جی ابدالی میزائل. میں کہا جی ابدالی میزائل چلانے واسطے کوئی مزاج بھی تو ابدالی چاہیے نا. زرداری مزاج تو نہیں نا چاہیے. ہاں یا گیلانی مزاج تو نہیں نا چاہیے. ہوئے آل رسول چ وزیر اعظم تے غازی ممتاز حسین قادری اندر ہوئے ڈب مرن دا مقام. خدا نے بندیا تینو تو جناب ہار پا کے انہوں رہا کرنا چاہیے. تے تو یاد رکھ سدا تسی بھی نہیں رہنا غازی دا نا ہی ہے. غازی علم الدین شہید دی ماں جدو آخری واری میاں والی جیل ملن گئی تے غازی دی ماں رو پئی. تے غازی علم الدین شہید نے اپنی ماں نے کہا ماں تو جلی ہے تو رونی. بہت سارے ماواں دے پتراں نو سپ لڑے ہونا مر گئے ہونے. کئی ڈب کے مر گئے ہونے, کئی پیدا ہوندے مر گئے ہونے, تے کئی بخاراں ڈنگیاں نہ مر گئے ہونے. تے ماں تو کتنی خوش نصیب ہے کہ تیرا پتر حضور تے جان دے رہا. تے غازی علم الدین نے اپنی ماں نال ایک وعدہ کیتا. انہیں کہا ماں قیامت تک جدو میرا نا آئے گا تیرا نا ضرور آئے گا. 1929 31 اکتوبر دی رات غازی صاحب نو پھانسی دیتی گئی. اج 2011 تے اکتوبر دی کیوے 24 اکتوبر اج رات دے جناب 12 دے قریب اسی غازی دی ماں دا نا لے رہے کہ نہیں. یہ رہے گا یوں ہی ان کا. تے جڑے غلام ہیں انہاں دا نام ہی رہے گا. اینا سانو غلاماں نے کسے کام دا نہیں چھوڑیا. سانو ڈرا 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 کے امریکہ آ رہا ہے. اور میں آکھا جی ایک باری انہاں گھوڑیاں دا منہ کرو تے صحیح نا امریکہ جڑے تیار کیتے ہوئے نے. اے گھوڑے نا بھائی وَاعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ. اے ساڈا جڑا میزائل غوری اے بھی گھوڑا ہے, ابدالی بھی گھوڑا ہے, شاہین بھی, خالد ٹینک بھی, درار ٹینک بھی, ایٹم بم بھی. میں آکھا جی ایک باری انہاں گھوڑیاں دا منہ انہاں کھوتیاں دی طرف کرو تے صحیح. خدا دی قسم میں اٹھا کے گل کر رہا. آج راتی کر دیون کل امریکہ نے دے پیراں چ آ جائے گا. لیکن انہاں ظالماں نو پتہ ہی کوئی نہیں. ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب, سکھاتی نہیں مسلمان کو غلامی کے آداب.